میری عزت لٹی اے ستاں بندیاں نے۔ ایہہ فلم اے۔ اوئے آ تے ست بندے آ، ہے ای ست سی۔ ہن بندے گھٹا لئیے اسیں۔ نہیں، نہیں، بندے گھٹاؤ۔ ستاں بندیاں نے تیری عزت لٹی آ۔ توں آ کے اپنے بھرا نوں کہنا بئی میری عزت لٹ لئی تے ویرا بچاؤن کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ اوکے۔ آؤ تے چلو۔ ایہہ کی گل، میں تہانوں فلم بناؤن دے پیسے دینے نا فلم چ آؤن دے؟ کنے پیسے دینے تہانوں؟ عزت لٹا پہلاں بھین دی۔ ایتھے آ۔ توں کہنا، ستاں بندیاں نے میری عزت لٹی، توں مینوں بچاؤن کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ اوکے۔ جے ہٹ ہونا وا نا ہٹ، تے عزت نال عزت لٹا لے۔ کہنا، ویرا، ستاں بندیاں نے میری عزت لٹی، توں بچاؤن کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ اوکے۔ پرے ہوئے۔ ایکشن۔ تے ہیرو اگے گونگا آ۔ تے میں سر، میں کی آں؟ ہیں؟ میں؟ توں لائٹ مین آ۔ پتہ کی گل آ، بندے گھٹا لا، بندے گھٹا لا۔ لے۔ فلم تے اینا خرچہ نہ پا۔ دیکھ، ست بندیاں تے وی تے پرچہ کراؤنا، اک بندے دے کول تکڑی عزت لٹا کے اوتھے کراؤنے آپاں۔ ادھر نوں کر۔ ہاں جی۔ Start sound. Camera. اوئے، ہور منہ کر سالیا۔ میں دیکھاں تاں۔ بھین دی عزت دیکھی جانا، ادھر منہ کر۔ اوئے، اوہنوں منہ کر، اوہنوں۔ پتہ نہیں یار۔ غصے چ کھلو، غصے چ۔ تسیں تاں میرا پہلے دن ای دل توڑتا۔ بھائی تاں پوری فلم 3 گھنٹے دی پئی، تسیں تاں سارے خاندان دی عزت لٹا دو گے۔ لو جی، جا کے کہنا کہ ستاں بندیاں نے میری عزت لٹی، توں بچاؤن کیوں نہیں؟ ایہہ ڈائریکٹر صاحب، اک منٹ میری گل سنو۔ ایہہ فلم توں پہلے پیندی سٹے عزت لٹی گئی۔ فیر تھوڑا جیہا کوئی ٹائم دیو، پر پہلے اک منٹ، جتھے نمبر چلانا۔ حرام دیا، پہلاں فلم دے وچ پروڈیوسر عزت لٹدے، فیر ہیروئن بناؤندے آ۔ ایویں نہیں ہیروئن بندی۔ چل اوتھے۔ یار، توں کسے فلم کوئی ایداں دی کڈھ جیہدے چ کلا سولو ہیرو ای ہووے بس۔ آہ جیہڑی عزت۔ فیر اسیں چل جانا، توں کلا پھری جا ایہناں چ۔ بھائی جان، تیری بھین دی عزت لٹی گئی آ۔ بھائی جان، میری تاں کدی گڈی نہیں لٹی گئی، بھین دی عزت کداں لٹی گئی؟ او ڈائریکٹر صاحب نے کہیا ہٹ ہونا نا تے عزت لٹاؤنی پینی آ۔ یار، میں ہیرو آں، میری ست بندیاں نے عزت بھین دی لٹ لئی آ، تے جیہڑا ڈائریکٹر آ، اوہدی بھین دی کنے بندیاں نے لٹی آ؟ اوہدی بھین دے کنے شوڈے لتھے ہونے آ۔ تیرا تاں دماغ خراب آ، دماغ خراب آ تیرا۔ شکر کر تینوں ہیرو بناؤندے آ۔ او توں ہیرو بننا ای اس طرح وا کہ تیری بھین دی ستاں بندیاں دی عزت لٹنی آ۔ اگلا ڈائریکٹر بنیا، 15 بندیاں نے اوہدی ابی دی وی لٹ لئی سی۔ آ جاؤ، آ جاؤ، ادھر پچھے ہو جاؤ۔ پتہ لگا لیا۔ سائیڈ سائیڈ، سدھا ہوئے۔ کیہڑے منہ نال سدھا ہواں؟ لٹاؤنی بھین دی عزت تے آکڑ کے کھلوندا حرام دا۔ بے غیرت تے چاہیدا نیویں پاوے۔ آہ سین دس، ایہہ کرن والے ہے فلماں دے وچ؟ وی ساری دنیا چابی نال بوتل کھولدی آ، آہ پتہ نہیں کاہدے نال کھولن ڈئی۔ ایکشن! کیمرہ! لائٹ دیکھو۔ ایکشن! ویرا، ویرا۔ تیری عزت، تیری عزت لٹی آ۔ ہاں۔ حرام دی، توں ایہہ ماؤنڈ جیہڑی جان کے لٹاؤن ڈئی پئی اے۔ تینوں پتہ نہیں عزت لٹی دا کی ہوندا؟ کس طرح ہوندا اے؟ پہلا بندہ یاد کر، پہلا۔ اوہ جیہڑا رکشے چ آیا سی۔ کیہڑا؟ رئیاں لے کے چلا گیا سی، اوہ یاد کر۔ ایکشن! ایہہ ڈائریکٹر صاحب، تسیں انسان او، انسانیت وی کوئی شے ہوندی آ۔ ست بندیاں نے اوہدی عزت لٹی آ، تسیں کڑی نوں ضرور اودھر لے جانا، مینوں ایدھر لیاؤ۔ اج کسے دی دھی بھین دا سوچیں گا، کل نوں تیری دا وی کوئی سوچوگا۔ اوہنے نہیں سوچنا، نہ سوچنا۔ ساؤنڈ، کیمرہ، ایکشن۔ ویرا۔ ایہہ تینوں عزت لٹاؤن دا پتہ نہیں ہیگا۔ ستاں نے تیرے شوڈے لاہے، تینوں تاں چاہیدا اے ٹرے۔ بھائی جان، اینوں ایداں نہیں سمجھ آؤنی، اینوں اپنی بیگم نال فون تے گل کراؤ ایہدی۔ جے تے ایہدی بیگم والا حساب ہویا نا، فیر توں صرف ایداں ای آؤنا، ایداں۔ ہاں۔ آہ طریقہ صحیح اے بھائی۔ ایداں کون آندی اے؟ ثریا۔ ثریا۔ اوہ تے چھلڑ لاہ تے سی اوہناں نے۔ آہ طریقہ صحیح، پہلاں اوئے۔ صفائی ہو جاندی۔ ایہہ سدھا کھلو۔ سدھا بھا جی، بالکل سدھا۔ میں کیہڑے منہ نال سدھا؟ اوئے، ایداں کھلو، ایداں۔ ایکشن۔ اوئے اک منٹ، حرام دیا ہیرو بن، توں جخنی والا ککڑ بنی جاندا اے۔ سدھا ہو۔ تینوں پتا نہیں لگدا ہیگا۔ اچھا، میں سائیڈ والا شیشہ رکشے چ لاہ کے دے دے، میں پچھوں دیکھی جاواں کی اے۔ سدھا کر۔ Shot on camera. Action. ویرا، ویرا۔ اوئے میری بھین نہیں، مینوں وی مزہ آؤن ڈیا وا۔ تینوں پتا نہیں لگدا تینوں، ہیں؟ تینوں پتا نہیں لگدا ہیگا؟ دوبارہ، دوبارہ۔ دوبارہ۔ تیری بھین آ، تیری بھین آ، فیلنگ لیا، فیلنگ۔ میں کداں لیاواں ویرے، ہے ای نہیں۔ ذرا جپھی والی غراری گھٹا لے۔ اچھا۔ تیری عزت لٹی آ۔ اوکے۔ ایہنوں سمجھدی عزت؟ اوکے۔ ہاں۔ ایکشن۔ کوئی دل تے وی لا لیا کر گل۔ سالی ایہہ۔ بھائی جان، تسی ایہنوں ہنے ہنے لیاؤ، فیر میرا غصہ ٹھنڈا ہو جانا۔ ایہہ جدوں لڑوں کیہڑے منہ نال بھائی نوں؟ او تیری بھین آ حرام دیا۔ گل ایہہ اے کہ ہیرو گونگا، توں بولنا نہیں، چپ رہنا۔ جے میں نہیں بولنا بھائی جان، بندے ست نیں، کیہنے بولنا؟ سمجھ لگدی تینوں؟ اک واری کہیا نہیں بولنا تے نہیں بولنا۔ ہن بولنا، چپ۔ چل، ایکشن۔ اور کیمرہ ایکشن۔ تیری آواز نہ نکلے، کھوتی دیا بچیا۔ ویرا، ست بندیاں نے میری عزت لٹ لئی۔ توں مینوں بچان کیوں نہیں آیا، کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ میں ست، آ بندہ توں۔ میں بھاویں ست بندے، میں بھاویں ست بندے۔ السلام علیکم جی۔ ہو گیا۔ سر، السلام علیکم۔ او تیرا سلام نال کی تعلق آ سالیا، ہو گیا۔ او توبہ۔ ویرو۔ توبہ۔ ہیں؟ ویرو۔ اوئے آ گندیاں فلماں شروع کر دتیاں توں اوئے۔ ایہہ موسم دے کی حالات ہو گئے، بدل اندر تک آؤن لگ پئے۔ ہیرو کتھے آ؟ ایتھے کھلو، میں لے کے آیا۔ بھائی ہیرو۔ ہاں بھائی۔ حضور، ایتھے آؤ۔ مجھے طلب کیا؟ او تامل فلماں دے ہیرو تیرے نالوں سوہنے ہوندے آ اوئے۔ آ بھائی، فلم تے لکھ روپیہ لگنا آ۔ ایہدا مطلب بہت ماڑیاں فلماں بناؤندے نیں۔ لکھ روپیہ، ایہدی اوقات کی آ؟ 6 لکھ دے میرے ٹشو لگدے آ۔ سالیا۔ شکر اے، شکر اے، میری جان چھڑی۔ کہندے نیں پرچہ ای کرانا اے، پرچہ ای کرانا اے۔ اوہ کہندا؟ ہاں۔ اوئے تیرا اے ہیروئن اے؟ ہاں جی۔ ستاں ای کراں۔ کھوتی دے بچیو، ٹائٹینک توں بعد میں فلم کیتی کوئی نہیں۔ جے میں تہاڈی ریکوئسٹ تے حامی بھری لئی آ، آ مائی لے دی۔ ہیں؟ توں ٹائٹینک چ کتھے وے؟ تھوڑا جیہا اگے کر کے۔ اوہ جتھے لاشاں نہیں رڑھیاں آؤندیاں، وچ ایہدی لاش وی آ۔ اوہ جدوں جہاز ہاں۔ یہ تو بہنا پیش کرنے کی ناکام کوشش میں ہے بڑوا۔ ویسے تسی نا، اوہ ٹائٹینک نہیں، تسی جوائی ٹینک بنائی سی۔ سر، یہ جو دوشیزہ ہے، 2 لاکھ روپیہ اس کا اتنا ابھار جو ہے۔ ادھر آ۔ ادھر، کھوتی دے پتا۔ نہیں، ادھر آ۔ آ تیری بھین آ فلم دے وچ۔ ایہدی عزت لٹی گئی آ۔ ادھر آ۔ ایہہ فلماں بہت بن گئیاں عزت لٹن والیاں۔ اوئے عزت پہلاں ایہہ کرا رہے۔ ویسے اک گل دساں؟ تینوں ہیرو پاواں، تینوں شرم نہیں آؤندی؟ میری گل تے سنو۔ حرام دیا۔ گل تے سنو۔ جیہڑے کسے نوں کہندے آپ ای ہوندے آ۔ میں نا، ڈائریکٹر صاحب، میری گل منو نا، فلم بزنس بہتا کرے گی۔ ہاں۔ ایہہ چٹی آ، اوہ کالا وا۔ کون؟ کون؟ اوئے! ایہنوں عزت لٹن والیاں چ پا لو۔ آہا، آہا، ایہنوں کہندے نصیب۔ چلو فیر ایداں کر، اک کالا ہور وڈا پھڑ لیا۔ کیوں؟ ایہدی عزت لٹنا، کالا اوہ دکھاؤندے آ۔ اوہ وڈا کالا کتے گیا؟ چھوٹا ہیگا، اوہ پھڑا رہیا۔ لو جی۔ چھوٹا کالا۔ فلم دے وچ تیری بھین دی عزت لٹی گئی آ۔ جی۔ اوئے حرام دیا، پرے کر لے، مینوں تیرا ای لگن ڈیا۔ مطلب ایہدے سر دے وال ایویں نئیں لتھے، شوقین آ۔ تسیں ہیگے او ہیروئن۔ اچھا۔ تہاڈی لٹی گئی اے عزت۔ ہاں۔ اوہ ہیگا ہیرو۔ فیر لٹی گئی اے۔ ایتکی سائیڈ بدل لو نا۔ کوئی نئیں، کوئی نئیں، کوئی نئیں، چلدے کم چ اگا پچھا ہو ای جاندا۔ سر سن۔ ایتکی میں کیمرے مین۔ لو سر۔ اوکے۔ امریکہ دے چار ڈاؤن the پتہ نئیں ہیگا۔ ہور کس طرح آواں دس؟ ہاں۔ ہور کس طرح آواں؟ لتاں وی کھول تے ہلکی پھلکی لت کھول تے آ۔ او جیویں آ جیویں، او چنگی ماں دا ددھ چنگھیا۔ اک منٹ ٹھہرو سر، ایدھروں آئے ذرا۔ ایہہ جتھوں عزت لٹی گئی، میں کہیا جگہ دا کلوز لے لئیے۔ جیہدے نال لٹی اے، اوہدا کلوز وی لے۔ ایہہ سین جلدی کر لو، میں جمعے دن فلم لوانی آ۔ ایکشن! سدھا ہو۔ جمعے نوں تے توں مجھ لوانی سی اگے۔ سٹ آن کیمرہ، ایکشن! ویرا، ویرا۔ مار کے تھپڑ میں تیرا مہرا ہلا دینا، ہیرو آ۔ ویرا، آ لے بچے۔ بھرا اے، حرام دیا، توں بھرا آ۔ بھرا واں میں، دوبارہ۔ اللہ توں بعد ڈائریکٹر دی منی دی آ۔ ہیلو، اوئے، اوئے، ہیرو گونگا، تیری آواز نہ آوے۔ ایکشن! ویرا۔ واہ۔ ویرا۔ ویرا، میری عزت لٹی گئی، توں مینوں بچان کیوں نئیں آیا، کیوں نئیں آیا؟ آ اگے تیرے نال تھوڑی ہوئی آ، آ دنیا دی لعنت تیرے تے پئی آ، حرام دیا۔ وڈے منہ تیرے تے۔ ایہہ لعنت وی نئیں پا سکدے، میموری اینی فل کیتی آ۔ او تینوں ایہہ اللہ دا، ایہہ اللہ دا شکر اے تینوں میموری کہنا آ گیا۔ ماں تیری اج وی کھرڑے والیاں نوں کھرڑے والا کہندی اے۔ اندر آ، چل ایہنوں۔ چلو تسیں ایداں کرو، اندر جا۔ او کی ہویا وا تہانوں؟ اوئے ہویا کی آ، جیہڑی میں فلم بنائی آ۔ ہاں جی ڈائریکٹر صاحب۔ اوہی اگے آئی آ۔ ڈائریکٹر صاحب، کی ہویا؟ مینوں میرے اسسٹنٹ نے کہیا بئی اوتھے پھل پتیاں دا انتظام ہونا وا۔ ہاں جی۔ میں گیا، پھل پتیاں آئیاں۔ فیر؟ ادھا کو گھنٹہ فلم چلی آ۔ اچھا۔ 1.75 گھنٹے اوتھے فیر کرسی چلی آ۔ گھریلو فلم سی، گھریلو۔ تے فلم دا نام کی سی؟ گورا پنڈا اگ ورگا۔ تے فلم گھریلو؟ اوئے فلم اگ ہو گئی۔ فلم گھریلو اوداں۔ میں کہندا اوہ سینما وی ڈھا تا ہونا، دل کرے اوتھے ہن پٹرول پمپ بن جائے۔ گورا پنڈا۔ اتوں میں پرچہ کراؤن گیا۔ کی ہویا فیر؟ فیر میرا دل نئیں کیتا۔ ہاں۔ میں کہیا جتھے ایتھے رہنے آں، ہاں۔ ایتھے کدوں کو سنی جانی آ۔ ہاں، صحیح آ۔ ایتھے عجیب ماحول آ۔ ہاں۔ ہائے ہائے، میں تینوں کی دساں؟ نہ دس، نہ دس۔ نہ دس، مینوں واٹس ایپ کر دے۔ ساڈی گورنمنٹ ایسی آ، خزانہ نکل آئے، ہاں۔ اوہ حکومت دا وا۔ اچھا۔ چرس نکل آیا، تہاڈی آ۔ بئی ایہہ تے ماحول ہون ڈیا وا۔ اینے ایکٹر آ رہے، کہندے سی ہیرو بننا، تے میں تے تہاڈا دسیا بڑا اوہناں نوں۔ اچھا۔ ہاں جی، بڑے قابل۔ میں کچھ نئیں، ویسے چیک کیتا بئی تسیں چوکس او۔ بئی ایہہ بڑے قابل ڈائریکٹر، میں اوہناں نوں دسیا، وڈیاں وڈیاں، میں۔ او تیرے توں وی بری شے آ کوئی؟ کیتھوں ڈری جاندے آ؟ اوئے اگے آیو ڈائریکٹر صاحب، میں تہاڈی بڑی آنر کردا واں۔ جنے بندے آئے نا ایتھے، میں اوہناں نوں کہیا بئی وڈے ڈائریکٹر نیں ساڈے، سید نور کی آ، کچھ وی نئیں۔ میں کہیا اوہناں دے اگے۔ میں تینوں اک طریقہ دسدا ہن۔ جی، دسو۔ میں بدلہ لینا وا۔ اچھا جی، کداں؟ اخبار چ اشتہار تینوں کہیا سی دے، نویں کڑیاں منڈے چاہیدے، چہرے نویں۔ جی۔ اوہ دے تا اشتہار؟ اخبار چ اشتہار دتا وا تے بندے آ رہے آ جی میرے کول۔ بس ٹھیک آ، میں ہن پیسے کھاواں گا اوہناں دے کولوں۔ دیہاڑی لاؤنی آپاں ٹکا کے اوہناں دے کولوں۔ ہاں، بالکل ٹھیک آ۔ ہاں جی۔ ویکھ اوئے۔ ہاں جی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ چل۔ کڑیاں منڈے چاہیدے خوب۔ بھائی جان، دماغ تہاڈا ٹھیک آ؟ باہر کڈھن ڈئے او۔ اینی دوروں تہاڈا سن کے آیا مان نال آ۔ تسیں فلمی دفتر پایا مان نال، مینوں فلماں دے وچ اینا آؤن دا شوق آ، تہاڈی مہربانی، مینوں کتے فلم دے وچ پا دیو۔ دماغ ٹھیک آ تیرا؟ کیوں؟ کہی دا فلم چ کم کرنا، ایہہ پا دیو، کی ہویا؟ بھائی، تسیں پا دیو نا، کم میں آپے کر لینا۔ شکل لے جا ایتھوں۔ بھائی، گل پاؤن دی آ، بندہ پے گیا تے فیر کم ہو ای جاندا وا۔ ہیلو بھائی۔ ہاں۔ ادب نال گل کرنی اے، ڈائریکٹر صاحب نیں۔ بھائی، تہاڈی مہربانی۔ ہاں۔ بس ٹھیک آ۔ سوہنیا، پیسے لگدے فلماں دے وچ کم۔ پیسے بھا جی میں لے کے آیا بھا جی، پیسے میں لے کے آیا بھا جی۔ لیا پھڑا اورے۔ آ روپیہ میرے کول 500 روپیہ وا بھا جی، آ لو۔ ہیں؟ آ روپیہ 500 روپیہ بھا جی، پا دے ہن مینوں آ فلم چ۔ 500 نال تینوں کیہڑی فلم چ کم دیدا اے؟ بھا جی، 20 روپیے دی پوری فلم بھر کے دے دیندے۔ تسی 500 دی گل کرن ڈئے۔ چلو کوئی نہیں، آپاں دیہاڑی لاؤنی اے۔ دیہاڑی لا، تیرے کول خیر آ۔ ٹھیک آ، میں ایہدے کول ڈائیلاگ ای ایسے بلواؤنے، ایہدے کول بولے نہیں جانے۔ Okay, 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 okay. بھا جی، فٹافٹ فلم چ پا دے، میرا اینا دل پاؤنے آ تینوں، پاؤنے آ، 2 منٹ ساہ لے، تینوں پاؤنے آ۔ بھا جی، میں ساہ لے لینا، فیر میرے کول فلم چ پیا نہیں جانا۔ میرا ہن جسم گرم ہویا پیا، میرا دل کردا کتے پے جاواں۔ جا اندر جا کے پے گھڑی 10 منٹ۔ پہلے کدی توں کسے فلم چ کم کیتا ای؟ ہاں بھا جی، میں پہلے وی اک فلم چ کم کیتا۔ کیہڑی چ؟ میرے تائے دے منڈے دا ویاہ سی، اوہناں نے نا ویاہ تے فلم بنائی، اوہدے وچ میں آیا ہویا واں۔ واہ بئی۔ اوہ فلم تے بہت چلی ہونی۔ اوہ ٹشوآں والی؟ نہیں بھا جی، مینوں نہیں پتا۔ اگے ٹشوآں والی جدوں گل شروع ہوئی اے نا، مینوں اوہناں نے کمرے چوں کڈھتا سی۔ میں تاں اینا فلم دے وچ آیا، جدوں ددھ پلایا میں تاں وی لاڑے دے نال ایداں نال ای سی۔ تے جدوں لاڑا آپ پین ڈیا سی، اودوں وی نال سی؟ پتا نہیں بھا جی، آپ اوہنے پتا نہیں پیتا کہ نہیں پیتا وا۔ اوہنے فلماں دے وچ پین دا بس ٹھیک آ، فیر ایہدا طریقہ اے۔ کی؟ ڈائیلاگ بولنا پئے گا۔ میں بولوں گا بھا جی، میں بولوں گا۔ تیرے اندر دے ٹیلنٹ دا پتا لگے کہ توں کی آ۔ ہاں جی۔ فرض کر، ایتھے کھلو، ایہہ ہیگا چودھری۔ ایہہ؟ ہاں۔ ایہہ تاں مراسیاں دا منڈا نہیں؟ او یار، فلم دا سین آ بھائی۔ اوہ چودھری۔ سین آ، فلم دا سین آ۔ تینوں سین دسنا، کر ہٹ نہیں ہونا۔ ایہدے نین نقش نہیں بھا جی چودھریاں والے۔ او یار، توں سمجھنا کہ سین آ۔ اچھا، میں سمجھ لیا، چلو سین آ۔ توں ہیگا ہیرو۔ میں ہیرو۔ فلم چ تینوں میں ہیرو پا دینا وا۔ بس ٹھیک آ۔ تینوں پتا لگے گا، لوکی تیرے نال سیلفیاں لا، توں ہیرو آ رہیا۔ بس ٹھیک آ، مینوں فلم چ ہیرو پاؤ۔ بالکل ٹھیک آ، توں ہیرو ہوئیں گا، فلم ویکھ کداں کامیاب ہوندی آ۔ ایہہ ہیگا چودھری۔ ہاں۔ تے توں ہیگا ہیرو۔ بس میں من لئی گل۔ تے چودھری نے تیری بھین چکی آ۔ او میں چکی آ۔ چودھری نوں کی گل آ، اوہنے کیوں بھین چکی؟ یار سین آ نا، ڈائیلاگ بولنے آ توں۔ نہیں نہیں، ایسے ڈائیلاگ دی میں بھین نہ کڈھ لواں، ایسے ڈائیلاگ دی۔ بھائی، ایہہ فلم سٹارٹ نہیں ہوئی تے ساڈی بھین پہلے چکی گئی۔ یار سچوایشن اے یار، فلم دے کم آ۔ کمال آ یار ڈائریکٹر، میں تاں حیران آں تیرے توں۔ ایہہ ایڈی گرم فلم۔ فنکار بنن دی۔ فلم دے سٹارٹ چ میری بھین چکی گئی آ، میں تاں اپنے شریکے نوں فلم ای نہیں دکھا سکدا۔ فنکار ایویں نہیں بن جاندا۔ بھائی، میں تاں نہیں ایداں دا فنکار بننا جدوں پیندی سٹے بھین چکی جاوے۔ چلو تھوڑی جیہی فلم چلی ہووے، بندہ ماڑا موٹا رواں ہویا ہووے، اودوں بھین چکی وی جاوے تاں کوئی نہیں۔ تسی تاں ایہہ نمبر وی نہیں چلے تے بھین چکا تی۔ دیکھ، توں وی فنکار آ، اوہ تیرے توں سینئر فنکار آ۔ آہا۔ تے توں ہجے آیا ای آ، اوہ سینئر فنکار آ، تاں چودھری۔ ہیرو بنن لئی بھین چکاؤنی پیندی اے۔ ہاں جی۔ تے بھائی تسی ڈائریکٹر او۔ آہو۔ فیر تسی تاں دل کرے ماں وی چکائی ہووے۔ یار، غصہ نہ کرو، دسو بھئی میں چکائی آ۔ او جا پرے۔ نہیں بھائی، جے ہیرو دی جو چکی گئی آ، تے ڈائریکٹر دی تاں دادی نوں وی ہتھ پے گیا ہونا۔ خالہ دسیا تاں مینوں پتا، چکی گئی میرے سامنے یار جدوں۔ بھائی، کوئی سین ایداں دا پاؤ، اسی روپیہ 500 پایا وا، بھین ساڈی نہ چکاؤ۔ اوہ جیہنے کوئی پیسہ نہیں دتا، اوہدی بھین چکاؤ۔ لے، میں سٹرگل کیتی اے، میرا پیسہ کیوں لگے بھئی؟ چلو، ایہدی تاں سٹرگل چ کیتی اے، ذرا تھوڑی چھوٹی بھین چک لو۔ لے، چھوٹی چک لو۔ پتا کی اے، سین آ۔ ایہہ جیہڑا وا۔ ایہہ کرنا وا تے فیر تینوں کامیابی دی پہلی سیڑھی ملے گی۔ یار، بھین نوں چکاؤنا ضرور آ۔ اوہ بھین ویسے کتے کم گئی آ تے اوہ چودھری دے نال چلی گئی آ۔ ایداں دا کم کر لو تسی، جدوں چکا دتی آ نا، جیہنے موڈھیاں تے رکھ لئی نا بھین، اوہنے فیر سادا نہیں موڑنی۔ جدوں بھین موڈھیاں تے آ گئی نا، فیر کم ہو گیا وا۔ توں جا کے کہنا، او چودھری! اچھا، آہ ویکھ۔ میری بھین چکی آ۔ ایہہ ہسن والی کیہڑی گل اے؟ تیرا جہیز بچ گیا۔ بئی ہسن والی ویریا، بھین چکی گئی، اوہ کیہڑا کوئی بھین نوں شے دواؤن گیا؟ نہیں، چل ایداں کر، اک بندہ تینوں آن کے کہے گا، اوئے چودھری نے تیری بھین چک لئی۔ توں اگے کہنا، ایہہ چودھری نہیں رجدا۔ کہہ دے، کہہ دے، کہہ رہا۔ انج کہہ دے گا۔ تیری فلم دے وچ ہیرو بہت گندا ہون ڈیا۔ پتا کی گل آ، ایدھرلی سائیڈ جیہڑی میرے وارے نہیں ہے۔ ہاں۔ توں ایداں کر، اوہ بندے نوں ایس سین چ لیا تے مینوں اوہدے والے چ لیا۔ نہ، نہ، نہ۔ توں روپیہ میرے کول 200 ودھ لے لا، پر بھین میری نہ اوہدی چکا۔ بھین ایہہ تیری چکی جانی اے۔ بھائی، روپیہ میں ہور 100 ودھا دینا واں۔ 800 ہو گیا۔ میری گل سن لا، روپیہ 350 روپیہ دؤں گا، اوہدی بھین چکا دے۔ اوکے، بس۔ ایدھر آ۔ یار، میری بھین کالی اے یار۔ توں اُرے آ۔ کالی آ تاں فیر 350 بہتا کہہ تا بس۔ اوہ کالی آ تے تاں ہی چکی چلی آ۔ اچھا۔ ایتھے کھلو۔ ہاں۔ لو جی، ہن سین چینج آ۔ سین چینج آ؟ بس ٹھیک آ، اوکے۔ پورا سن تے سہی پہلے۔ ایتکی تیری بھین ایدھروں چکی گئی اے۔ اوہ چودھری دا منڈا وا، اوہنے تیری بھین چک لئی اے۔ تیری فلم دے وچ میں بہت گندا ہون ڈیا ویرے۔ تیری فلم چ کتے وی جگہ نہیں جتھے میں غیرت مند ہوواں۔ میں بھاویں اودھر ہوواں، بھاویں ایدھر ہوواں، میری بھین چکی جان ڈئی اے۔ ڈائیلاگ ہیگا نا، ڈائیلاگ۔ بھئی ڈائیلاگ کوئی سادہ جیہا بلوا لا، ضروری آ وی بھین چکا کے بلاؤنا؟ یار، چکاؤ نہیں تاں کچھ ہور کرن لگ جانا۔ چلو ہور کر لا، کچھ ہور۔ میری گل من لا، اوہنوں ایدھر کر لے۔ ہاں۔ کیونکہ اودھر تیری بھین دا بڑا نقصان ہونا، اوہدی اوہ سائیڈ چلدی آ۔ ایدھر آ جا۔ ہن اوہ چودھری آ، تیری بھین چکی گئی اے، ڈائیلاگ آ۔ توں بدلہ لینا وا اپنے آپ تے طاری کر کے، تیری بھین چکی گئی آ۔ ہے غصہ، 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 غصے، ہور غصے والا منہ۔ چھاتی چوڑی کر، چھاتی، ہور چھاتی باہر کڈھ، ہور کڈھ۔ آہ مکمل چڑھائی آ بھائی، ایس توں بعد چانپاں باہر آ جانیاں۔ آہ مکمل چڑھائی آ۔ غصے والا منہ بنا، غصے والا۔ ہاں، ایداں ہی پرے جا۔ Done done. Done done. انج کر۔ Done done. Done done. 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 تررو ررو ررو را۔ تررو ررو ررو را۔ ایداں، ایداں غصے والا منہ بنا کے۔ ہاں۔ تررو ررو ررو را۔ Done done. Done done. تررو ررو ررو را۔ ایہہ تررو ررو ررو را، ایہناں تاں بھین ویہڑے چوں نکل جانی اے۔ توں انج جا کہنا، ڈن ڈن، تررو ررو ررو را، او چودھری۔ تررو ررو ررو را، چل۔ ایہہ تررو ررو ررو را کڈھ ہی دے تاں۔ ایہہ نہیں، ایہہ پاؤنا وچ جی، وچ پاؤنا وا۔ یار، تیرا دماغ ٹھیک آ؟ تے جے کوئی تعلق والے بندہ ہیرو ہو جاوے تے اوہدی وی بھین واری وی تررو ررو ررو پاؤنا ہونا۔ ایہہ ساریاں واری پیندا تررو ررو ررو را۔ یار، ایہہ ڈائیلاگ آ۔ ایہہ؟ ہاں۔ بہت ماڑا ڈائیلاگ آ۔ بیک گراؤنڈ میوزک ہے جی، بیک گراؤنڈ میوزک۔ اچھا جی۔ اینج کھلو توں۔ چل، او چودھری! او چودھری! او توں میری بھین چکی اے! او توں میری بھین چکی اے! تررو ررو ررو را۔ تررو ررو ررو را۔ تسیں، او چودھری! او چودھری! تررو ررو ررو را۔ تررو ررو ررو را۔ او تیری بھین چودھری۔ او تررو ررو، میری بھین چکی، تیری بھین۔ او میری بھین چکی، تیری بھین۔ او میری بھین چکی، او تیری بھین۔ او تہاڈی بھین نوں، تہاڈی نوں۔ او اپنیاں بھیناں چکدے، تہاڈی بھین نوں۔ او تیری بھین۔ تہاڈی بھین۔ او کدے وچ؟ او نہیں، او تیری بھین اگے چل گئی، اوہدا سامان لے جا۔ تیرا دماغ ٹھیک آ؟ آ پھڑ ماسک اندر رکھ کے۔ آہ صحیح سین ہویا بھائی؟ آہ کیہڑا سین ہویا؟ توں میرے وی چھاپ تا سین۔ بھائی میں غصے چ ہو گیا، جذباتی ہو گیا سی نا۔ چلو ٹھیک آ، فیر ایہہ گل ذہن چ رکھ۔ ہن توں ہیرو ہیرو بن کے فیر، کیونکہ اک ہیروئن آ رہی اے۔ اچھا، ایتھے فیر ہیروئن ہے؟ اوہدے نال تیرا سین ہوئے گا۔ اوئے، کتے کڑی نہ مینوں پا دے، میں ڈائریکٹر، کڑی نہ پا دے۔ کڑی نہ، تیری مہربانی، مینوں کڑی نہ پا دے۔ میں پاسا لے کے پیا رہنا، تیری مہربانی۔ فائدہ فیر مینوں پا دیو جے پاسا ہی لینا تے۔ کڑی والا سین 1200 چ ہونا وا۔ میں 1200 دؤں گا تے میں تینوں۔ اوکے۔ میں 1300 دؤں گا، میں 2 گھنٹے ودھ پینا وا۔ مینوں پا دے فلم چ، پا دے مینوں۔ کڑی والی فلم چ پا دے مینوں، کڑی۔ میں تینوں کہیا وا کہ او پا دے، خالہ رضیہ وی پئی رہی اے یار، پا دے۔